کہ وہ نبیوں میں رحمت لقب پانے والے وہ اپنے پرائے قدم کھانے والے مصیبت میں سارے سینے کا زور لا کے بول کے کہہ دو آقا ہمارے بڑی شان والے آقا ہمارے آقا ہمارے سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے پاگے خلیل کا گل زیبا کہوں تجھے آخر رمضان ختم سخن اس نے کر دیا آقا ہمارے بڑی شان والے آقا ہمارے مکھ چرن بدر شاہ شانی مکھ چرن بدر شاہ شانی مت چمک دی لا دل رانی کالی زلف تے اکھ مستانی خالق نے تجھے ایسا درخدار بنایا یوسف کو تیرا طالب دیدار بنایا یوسف کو تیرا طالب دیدار بنایا اودے تک جویں چمبے دیا کلیاں اودے راواں وچ ہورا رین پیچھے حضرت یوسف دے پیندی اکھاں وچ قدرتی سرمے دی داری اکھاں وچ قدرتی سرمے دی داری قتل کرے دلاں نوں جیویں کٹاری پر تو اجے محبوب نے مٹھا تو میرا محبوب نے مٹھا جن ویکھ کے چن شرما مخمور اکھی ہن مد بریا حد چت بولے سبحان اللہ